سرکار مدینہ کا فرمان اپناؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم۔ میں آپ کو یہ دعوت دیتا ہوں، اب وقت رب کے قرآن کا ہے، کملی والے کے فرمان کا ہے۔ نہ تم نواز کے غلام بنو، نہ تم خان کے غلام بنو، غلام بننا ہے کملی والے کے بنو، کیونکہ بندہ جتنا بڑا نبی پاک کا غلام ہوتا ہے اتنا بڑا وہ وقت کا امام ہوتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ مختصر حمد و صلاۃ تو بعد برتن بنان والا انہیں مٹی نو گویا اور ایک برتن بنان دا ارادہ کیتا۔ اجے مٹی گوئی رہا سی کہ او دی بیگم آ گئی۔ انہیں آ کے پوچھا بھی اللہ دیا بندیا کی کر لگا ہے؟ انہیں آکھیا کہ میں برتن بنان لگا۔ انہیں آکھا کیڑا برتن؟ انہیں جواب اندر آکھیا کہ میں چلم بنان لگا، چلم۔ اچھا او دا کی فائدہ ہے؟ انہیں آکھیا بھی او دا فائدہ یہ ہے کہ چلم میں بناواں گا، چلم اندر آگ دے کوڑے پائے جان گے، پھر وہی چلم حکے تے رکھی جائے گی، حکا پین والا حکا پیوے گا۔ انہیں کو آکھیا پلیا لوکا چلم بنائیں گا، او دے چ کوڑے پین گے، چلم بھی سڑی ہوئی کوڑے بھی سڑے ہوئے، اگوں جڑے حکے تے چلم چڑھے گی وہ بھی سڑے گا، اگوں جڑا بندہ اس حکے دے کش لائے گا وہ بھی سڑے گا۔ تے تو بجائے چلم دے تو سرائی بنا۔ سرائی دا فائدہ یہ ہوئے گا کہ مٹی بھی ٹھنڈی تے سرائی بھی ٹھنڈی، وچ پانی پے کا جڑا پانی بھی ٹھنڈا، جڑا بندہ پانی پیوے گا وہ بندہ بھی ٹھنڈا۔ چلم نے ہر پاسے آگی لانی ہے تے سرائی نے ہر پاسے ٹھنڈی پانی ہے، تو چلم نہیں تو سرائی بنا۔ انہیں آکھا بھی گل تو تیری بالکل ٹھیک ہے، تو ٹھیک ہے پھر آپاں سرائی بنانے ہیں۔ انہیں سرائی بنانی شروع کر دیتی تے سرائی زبان حال نڑ بول پئی، تے برتن بنان والے دی بیگم نو کہیں دیئے میں تیرا شکریہ ادا کراں تے کیویں کراں، کیونکہ تو گل کیتی تیری گل نال ایدا ذہن بدل گیا، ایدا ذہن بدل گیا، میری دنیا بدل گئی۔ جڑا بندہ کسی چیز نو بنان والا ہوتا ہے نا، موجود ہوتا ہے، اگر او دا ذہن بدل جائے نا تے او دے تو اگے بن والیاں ساریاں چیزاں دے مقدر ہی بدل جاندے۔ جڑا ساڈا معاشرہ ہے نا، اس معاشرے نو پالن والی ذات تے اللہ دیئے دے اندر کوئی شک نہیں، لیکن معاشرے نو بنان والی ذات عورت دی، پالن والا اللہ ہی،
لیکن معاشرہ بنا دی عورت ہے، کیونکہ معاشرے دے اندر آن والا ہر بندہ پہلے ماں دی گود چوں ہو کے تے پھر ہوندا ہے، تے ماں دی گود وچ تراشیا جاندا ہے۔ گود ماں دی یہ درسگاہ پہلی ایتھوں زندگی دا نصب العین بندا، ماں دی گود وچوں تربیت لبدی۔ اگر معاشرہ بدلنا ہے تو پھر معاشرہ بنان والی دے ذہن نو بدل لو۔ اے جڑا دور گزریا ہے نا، اس دور اندر معاشرے نو بدلن واسطے معاشرے دی تربیت کرن والی عورت دے ذہن نو بدلنا بڑا ضروری ہے۔ عورت دا ذہن بدل لو، معاشرہ خود بخود بدل جائے۔ اج دیاں عورتاں نو ضرورت ہے کہ وہ اپنا ذہن بدلن، تے ذہن بدلے گا کیویں؟ فیس بک نال، ٹک ٹاک نال، گھنٹے دو گھنٹے دیاں فلماں نال نہیں۔ عورت دا ذہن بدلن واسطے سانو عورت دی ڈائریکشن بدلنی پے گی۔ او دیاں اکھاں تے دے دماغ وچ فلماں نہ چلن، بلکہ وہ دیاں اکھاں تو دے دماغ وچ جدوں بھی چلن تے خواتین اہل بیت دے تذکرے چلن، انہاں عورتاں دے تذکرے چلن جنہاں نو اللہ نے زمانے دیاں بہترین عورتاں قرار دیتا۔ اگر انہاں عورتاں دی تربیت اور انہاں عورتاں والا ذہن انہاں دا بن جائے نا تے معاشرہ خود بخود بدل جائے۔ بس اس غرض و غایت دے تحت آج کے خطبہ جمعۃ المبارک کا عنوان سلیکٹ کیا میں نے خواتین اہل بیت، کہ ساڑیاں آن والیاں ماما بہناں نو بھی پتہ لگے تے تانوں بھی پتہ لگے کہ اہل بیت دی خواتین دا کردار کی، تاکہ اج دیاں عورتاں بھی اپنا کردار اس طرح بنا لین۔ آج کا خطبہ جمعہ بڑا اہم ہے آپ کے لیے بھی اور آنے والی ماؤں بہنوں کے لیے۔ اس تے ذرا غور رکھنا، توجہ رکھنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ پاک نے آل بیت دی عظمت دا تذکرہ، آل بیت دی شان دا تذکرہ، مسئلہ تطہیر دا تذکرہ،
اللہ پاک نے نبی پاک دیاں بیویاں تو شروع کیتا تاکہ کائنات دے لوگاں پتہ چل جائے جدوں بھی اللہ دے پیغمبر دے آل بیت دا ذکر کیتا جائے گا سب تو پہلا اللہ دے نبی دیاں بیویاں دا ذکر ہوئے گا فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء فرمایا اے نبی دیو بیویو تہاڈا مقام عام عورتاں دی طرح نہیں تہاڈی عظمت عام عورتاں دی طرح نہیں تہاڈا رتبہ عام عورتاں دی طرح نہیں پھر کی مقام اللہ دے نبی دیاں بیویاں دا دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا کائنات دے لوگو جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں جڑیاں میرے پیغمبر دے عقد اطہر دے اندر آ گئیاں جڑیاں میرے پیغمبر دے گھر دی زینت بن گئیاں جڑیاں میرے پیغمبر دے بستر دی حلاوت بن گئیاں او کائنات والیو جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں او مومنہ دیاں ماواں بن گئیاں اللہ اللہ میں قربان جاواں جڑیاں نبی دیاں بیویاں نے او مومنہ دیاں ماما نے سیدہ خدیجہ میری تیری ماں لگ دیئے سیدہ سودا میری تیری ماں لگ دیئے سیدہ عائشہ میری تیری ماں لگ دیئے سیدہ حفصہ میری تیری ماں لگ دیئے سیدہ ام حبیبہ میری تیری ماں لگ دیئے سیدہ ام سلمہ میری تیری ماں لگ دیئے سیدہ میمونہ میری تیری ماں لگ دیئے سیدہ جبیریہ میری تیری ماں لگ دیئے سیدہ زینب میری تیری ماں لگ دیئے جیڑیاں اللہ دے نبی دیاں بیویاں بن گئیاں مومنہ دیاں ماواں بن گئیاں تے جنت دیاں رانیاں بن گئیاں نے اللہ اللہ خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھا جھک دے کل جہان نو ویکھا جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھا جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھا شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھا مومنہ دیاں ماواں نے مومنہ دیاں ماواں نے نڑے جنتاں دیاں رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ اللہ میں قربان جاواں جڑیاں اللہ دے نبی دیاں بیویاں نے ساڈیاں کی لگدیاں نے بولو اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا میرے پیغمبر دی سب تو پہلی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اللہ اللہ میں قربان جاواں سیدہ خدیجہ دے والد دا نام خویلد ہے خدیجہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا حضرات دی وقار سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے اجازت فرمایا ہے سب تو پہلا عورتاں دے وچوں میرے پیغمبر دا کلمہ پڑھیا ہے تے ماں خدیجہ نے پڑھیا ہے سب تو پہلا میرے نبی دی نبوت ختم نبوت دا اقرار کیتا ہے تے ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا ہے
اور حضرات دی وقار نبی کریم علیہ السلام دے نال بڑے بڑے غم برداشت کیتے، بڑے بڑے دکھ برداشت کیتے۔ شیب ابی طالب دے اندر 2.5 سال قید کٹی، میرے پیغمبر دے نال بھوکاں برداشت کیتیاں، پیاساں برداشت کیتیاں، لوکاں دے دکھ ماں خدیجہ نے برداشت کیتے۔ سیدہ خدیجہ دیاں وفاواں اللہ دے نبی ساری زندگی بلا نہیں سکے۔ ایک دن میرے نبی گھر بیٹھے ہوئے نے، دروازے تے دستک ہوئی، پوچھیا من بالباب، کون ہے دروازہ کھٹکھٹان والا؟ اگو آواز آئی میں حالہ ہاں، میں حالہ ہاں۔ تے نبی پاک فرماندے نے عائشہ اے جڑی عورت دی آواز ہے اے تے میری خدیجہ نال ملدی جلدی آواز ہے نا۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدہ حالہ سیدہ خدیجہ دی ویسے بھی سکی بہن لگ دی ہے نا۔ تے ماں اشارت کر دیاں نے محبوب تسی ہر ویلے ختیجہ ختیجہ کردے رہندے ہو، ہر ویلے ختیجہ دا نام لیندے رہندے ہو، اللہ پاک نے تانوں اور بھی بیویاں عطا فرمائیاں نے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ جڑے دکھ میرے نال ختیجہ نے ویکھے نے وہ دکھ کسے اور نے نہیں ویکھے، جڑیاں وفاواں میرے نال ختیجہ نے کیتیاں نے وہ کوئی اور نہیں کر سکتا۔ محبوبہ ذرا دسو تے زینا، فرمایا جدوں لوگ مکے دے مینو گاڑیاں کڈ دے سن خدیجہ مینو دعاواں دیا کردی سی، جدوں لوگ مینو برا بھلا کیا کردے سن خدیجہ پیار کریا کردی سی، خدیجہ محبت کریا کردی سی۔ عائشہ میں سارا دن اللہ دا دین سنانا، سارا دن نبی پاک نے اللہ دے دین دیاں تبلیغاں کرنیاں۔ فرمایا جدوں میں شام نو گھر آنا میرے پتھاں تے جناب پتھراں دے نشان پے ہونے، خدیجہ نے میرے خطاں نو پکڑ کے محبت دا پوسا دے دینا، رب میرے زخماں نو ٹھیک کر دیندا۔ خدیجہ عورت ہے جن نے میرے زخماں دے اوتے محبت دیاں پٹیاں کیتیاں۔ اللہ اللہ میں قربان جاواں تے ناڑے عائشہ اللہ پاک نے مینوں اولاد بھی تے خدیجہ تو عطا کیتی ہے۔ زینب اللہ نے مینوں خدیجہ تو دتی، رقیہ اللہ نے مینوں خدیجہ تو دتی، ام کلثوم اللہ نے مینوں خدیجہ تو دتی، فاطمہ اللہ پاک نے مینوں خدیجہ دے بدن چو عطا فرمائی۔ اللہ پاک نے مینوں بیٹے بھی خدیجہ دے بدن چو دیتے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ ایک دن نام نبی پاک علیہ السلام بیٹھے نے تے سیدہ خدیجہ برتن دے اندر کو کھان دی شے میرے نبی واسطے لے کے آندیاں پیاں نے۔ ہجے جناب ماں خدیجہ میرے نبی دے قریب نہیں آئیاں، آسمانہ تو جبریل آ گئے، عرض کردے نے محبوب ہنے تھوڑی دیر تک خدیجہ تواڈے کول آ رہی ہے، برتن دے اندر کوئی چیز لے کے آ رہی ہے، مینوں اللہ پاک نے آسمانہ تو پیغام دے کے کلایا ہے، جدو خدیجہ تواڈے کول آ جائے نا خدیجہ نو میں جبریل دا بھی سلام کہہ دینا تے رب کریم دا بھی سلام کہہ دینا۔ اللہ اللہ میں قربان جاواں، خدیجہ او عورت ہے کہ جنوں آسمانہ تو اللہ پاک نے سلام بھیجیا ہے، اور مسند احمد اندر آندا ہے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا ماں خدیجہ نے کبھی زمانہ جاہلیت میں بھی بت کی پوجا نہیں کی۔ ماں خدیجہ وہ عظیم الشان عورت ہے کہ جس کو زمانہ جاہلیت میں بھی لوگوں نے طاہرہ لقب دیا تھا، یہ عورت پاک عورت ہے، یہ عورت نفیسہ عورت ہے، یہ عورت پاکیزہ عورت ہے۔ ابھی تو اللہ کے پیغمبر نے نبوت کا اعلان بھی نہیں کیا تھا، لوگ کا عہدہ کہہ دیتا خدیجہ طاہرہ ہے، خدیجہ پاکیزہ ہے، خدیجہ منزہ ہے، خدیجہ مبرہ ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا دراؤ تے ماں خدیجہ نے
زمانہ جاہلیت دے اندر بھی کدی کسے بت اگے سجدہ نہیں کیتا، نہ لات اگے، نہ منات اگے، نہ عزا اگے، نہ حبل اگے، کسی اگے سجدہ نہیں کیتا۔ تے جدو کلمہ پڑھ لیا میرے پیغمبر دا لا الہ الا اللہ، پھر تے عقیدہ پکا بن گیا، سر کٹ سکدا ہے پر غیر اگے جھک سکدا نہیں، جھک سکدا۔ آج لوگ سانو کہندے نے او تسی مداراں تے سجدے نہیں کر دے، تسی قبراں تے سجدے نہیں کر دے، اوے اسی کیوں سجدے کریے؟ اسی ماں خدیجہ دے پتراں، ماں خدیجہ کول بھی عقیدہ توحید سی، اج ماں خدیجہ دے بیٹیاں کول بھی عقیدہ توحید موجود ہے۔ ساڈا عقیدہ ہے گردن کٹ سکتی ہے پر غیر اگے جھک سکتی۔ اللہ اللہ میں قربان جاواں، جے تیرا در چھڑ کے میں غیراں دے در جاواں، بڑی پیاری گل ہے۔ جے تے اللہ جے انج آکھیا کرو، اللہ دی ذات نہیں جاکھیا کرو، جے تیرا در چھڑ کے میں غیراں دے در جاواں، میرے اللہ سونے لجپال میں اس دن مر جاواں، میرے اللہ سونے لجپال میں اس دن مر جاواں۔ لوکاں دیاں لکھ ہن 18، لوکاں دیاں لکھ ہن 18، ساڈی ٹھار مدینے نال نہ لے کے میں ٹھر جاواں۔ اللہ اللہ میں قربان جاواں، خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطہیرا۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدہ خدیجہ جدو دنیا تو گئیاں نا، میرے نبی نے اس سال دا نام ہی عام الحزن رکھ دیتا، یہ غم کا سال ہے، یہ وہ سال ہے جس سال میں خدیجہ مجھے داغ مفارقت دے گئی۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار سیدہ خدیجہ تو بعد میرے نبی دی ایک اور بیوی گئے، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ طیبہ اندلیبہ معاشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا۔ حضرات ذی وقار عائشہ وہ عظیم عورت ہے جن نے جناب بڑے مسائل امت نو دیتے۔ ماں عائشہ صدیقہ اللہ دے قرآن دیاں حافظہ سن، رب دے قرآن دیاں حافظہ۔ ماں عائشہ صدیقہ میری ماں بہنوں، سیدہ خدیجہ دی زندگی جو سانو سبق ملیا، خامد دا گلہ نہیں کرنا چاہیے، ہر حال اندر خامد دا ساتھ دینا چاہیے۔ تے ماں عائشہ دی سیرت سن لونا، ماں عائشہ دی سیرت دے بے سیدہ عائشہ نے تھوڑی عمر اندر رب دے قرآن نو حفظ کر لیا، اللہ دے قرآن نو یاد کر لیا۔ جدو نبی پاک دنیا تو گئے نا، سیدہ عائشہ دی عمر 18 سال ہے، 18 سالہ دی عمر دی اندر سیدہ عائشہ رب دے قرآن دیاں حافظ بھی سن، 2210 حدیثاں زبانی یاد سن۔ ماں عائشہ لو کائنات دے لوگو، ماں عائشہ صدیقہ ہو عورت جن نے امت نو مسئلہ دسیا ہے، اللہ دے نبی غیب نہیں جان دے۔ ماں عائشہ صدیقہ ہو عورت جن نے امت نو مسئلہ دسیا ہے، معراج دی رات نبی پاک نے اللہ پاک نو نہیں دیکھیا۔ ماں عائشہ صدیقہ ہو عورت جن نے امت نو مسئلہ دسیا ہے، عید دے دنوں دی اندر عورت اپنے خامد دی خدمت کر سکتی ہے، اپنے خامد دا کھانا بھی پکا سکتی ہے۔ ماں عائشہ صدیقہ ہو عورت جس عورت نے غسل جنابت
دا انداز امت نو دسیا ہے ماں عائشہ صدیقہ عورت ہے جس عورت نے امت نو دسیا ہے نکاح دے پہلے بڑے طریقے سن ایک طریقہ جاری رہا باقی سارے طریقے ختم کر دیتے ماں عائشہ صدیقہ عظیم عورت ہے جس عورت نے امت نے مسئلہ دسیا ہے تیمم دا مسئلہ آیا ہے ماں عائشہ صدیقہ دی برکت نال آیا ہے رب دے قرآن دیاں 18 تلتھیاں نے ماں عائشہ صدیقہ دی برات لئی اتریاں نے کائنات دے لوگوں ماں عائشہ صدیقہ عظیم عورت ہے جس عورت نے سانو بڑے بڑے مسئلیاں تو آگاہ کیتا ہے ماں عائشہ صدیقہ عظیم عورت ہے جس عورت نے مسئلہ دسیا ہے کہ جنت دیاں عورتاں دی سردار اللہ پاک نے بنایا ہے تے ماں فاطمہ نو بنایا ہے یہ مسئلہ کن نے دسیا ہے یہ سیدہ عائشہ نے دسیا ہے اللہ اللہ میں قربان جاما پر نبی کریم علیہ السلام فرما دینے عائشہ میرے کل جبریل آیا ہے پر جبریل آ کے کہندا ہے محبوب عائشہ نو میرا سلام کہہ دینا نوریاں دا سردار عائشہ صدیقہ نو سلام پیش کردا ہے اللہ اللہ او کی شان دساں امی شادہ او کی شان دساں امی اے شادہ جد شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے تے بیٹی پاک صدیق دیے اے دے شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے اللہ اللہ خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا اللہ اللہ میں قربان جاما ماں عائشہ دی سیرت تو سبق ملیا میریو ماں بہنوں فیملی میگزین نہ پڑھیا کرو بلکہ قرآن پڑھیا کرو زبانی دوڑے مائیے نہ یاد کریا کرو بلکہ نبی پاک دیاں حدیثاں یاد کریا کرو اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ اگے میرے نبی دی کو اور بیوی گئے جنہ دا نام ہے سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہا اے بھی جناب بیٹی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی حضرات ذی وقار سیدہ حفصہ عظیم عورتنا طبقات ابن سعد اندر لکھی ہے سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی ساری زندگی دی اندر ایک ہفتے دے 3 روزے کدی نہیں سی چھڑے ہر ہفتے دے اندر 3 روزے رکھیا کر دیا سن حتیٰ کہ فوت ہو گئیاں اللہ نو پیاریاں ہو گئیاں لیکن ہر ہفتے دے 3 روزے ہمیشہ رکھ دیا رہیاں آج میریاں ماما بہنا کدو روزہ رکھ دیا نے اللہ جاندہ ہے نفلی روزے رکھنے تے دور دی گالے وچاریاں تے چپ دا روزہ بھی نہیں رکھ دیا کی خیال بیبیاں کولو تے چپ دا روزہ بھی نہیں رکھیا جاندہ او کی مثال بنی ہوئی ہے کسی نے آکھا کہ جھوٹ مارو وڈا سارا ہونا آکھا بھی وڈا سارا جھوٹ ہے وہ بھی 2 بیبیاں بیٹھیاں تے چپ بیٹھیاں اس تو وڈا جھوٹ کیڑا ہو سکتا ہے اور میریو ماں بہنوں جب بیٹھو تو آپس میں ایک دوسرے کا گلہ نہ کیا کرو جب بیٹھو تو ایک دوسرے کی غیبت نہ کیا کرو کیونکہ یہ کام عورتوں میں زیادہ پایا جاتا ہے اپنی ماں سیدہ حفصہ کی سنت پر عمل کرو نفلی روزہ بھی رکھیا کرو تے چوپدہ روزہ بھی
چپ دا بھی رکھ لیا کرو. اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا. میرے پیغمبر دی ایک اور بیوی ہے جدا نام سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا. ایک کون ام حبیبہ ہے؟ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی بہن ہے. اللہ اللہ میں قربان جاواں اللہ دے نبی نال اینا پیار ام حبیبہ نو. حضرت ابو سفیان نے جی کلمہ نہیں سی پڑھیا مدینے آئے دل اندر خیال آیا چلو میں اللہ دے نبی نو ملدا چلا جاواں. تے نبی پاک دے گھر آئے ہاتھی دروازے جناب ویکھیا بیٹی گھر اندر موجود ہے نا. ابا جی نو اندر بلایا تے جدو جناب والد محترم بیٹھن لگے نا وچھایا بسترا سیدہ ام حبیبہ نے چک دیتا. اللہ اللہ تے حضرت ابو سفیان کہندے نے پتر پیو باپ آ جائے تے تیاں نویاں دوراں کڈ کے بچھاندیاں نے نمے نمے کھانے پکاندیاں نے. گھرے باپ آ جائے نا تیاں دے تے پیری زمین تے نہیں لگ دے خوشی دے نال. تے میں اج تیرا باپ گھر اندر آیا ماں تے تو وچھایا بسترا چک دیتا ہے. تے سیدہ ام حبیبہ کر دیاں نے بابا اصل اندر گل اے اے جڑا بسترا ہے میرے محبوب محمد دا ہے. اے بسترا میرے محبوب محمد دا ہے صلی اللہ علیہ وسلم. تے بابا تسی کلمہ نہیں پڑھیا ہویا تسی اس بسترے تے بہن دا حق نہیں رکھ دے. اللہ اللہ میں قربان جاواں میری ماؤ بہنوں پیغام دیتا ہے ماں ام حبیبہ نے جتھے اللہ دا نبی ہے اوتھے دوجا کوئی نہیں ہو سکدا. جتھے آمینہ دا در یتیم ہے اوتھے باپ نہیں ہو سکدا. جتھے کملی والا ہے اوتھے ماں نہیں ہو سکدی. جتھے کملی والا ہے اوتھے دنیا دا کوئی بندہ نہیں ہو سکدا. کائنات دے پیغمبر دا اللہ پاک نے رتبہ بلند بنایا ہے شان بلند بنایا ہے. بلکہ میں تے تانوں بھی پیغام دیواں گا او یارو اللہ جاندا ہے اج کل سیاسی جماعتیاں دا اینا تعصب بندیاں دے اندر آ گیا ہے کہ بندے اللہ جاندا لڑن تک جاندے نے اپنے لیڈراں دی خاطر لڑدے نے اپنے کینڈیڈیٹاں دی خاطر لڑدے نے. اے نا یارو اے سب باتاں چھوڑ دیو اے ساریاں گلاں چھوڑ دیو. جماعتاں پیچھے لڑن دا کوئی فائدہ نہیں سیاست پیچھے لڑن دا کوئی فائدہ نہیں تفرقہ بازی پیچھے لڑن دا کوئی فائدہ نہیں. ہن تسی سارے کارتوس ازما لیو نواز والا کارتوس ازما چکے خان والا ازما چکے. میں آپ کو نہ پی ٹی آئی کی دعوت دیتا ہوں نہ میں آپ کو نون لیگ کی دعوت دیتا ہوں نہ میں آپ کو کاف لیگ کی دعوت دیتا ہوں نہ میں آپ کو پی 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 کی دعوت دیتا ہوں نہ کسی اور سیاسی جماعت کی دعوت دیتا ہوں. یہ وہ کارتوس ہیں جو آپ نے ازما چکے ہیں. میں آپ کو یہ دعوت دیتا ہوں اب وقت رب کے قرآن کا ہے کملی والے کے فرمان کا ہے. نہ تم نواز کے غلام بنو نہ تم خان کے غلام بنو. غلام بننا ہے کملی والے کے بنو کیونکہ بندہ جتنا بڑا نبی پاک کا غلام ہوتا ہے اتنا بڑا وہ وقت کا امام ہوتا ہے. ساڈیاں لڑائیاں ہی نہیں مکدیاں جماعتاں تو لڑی جانے. اللہ جاندا بندے مارن تک جاندے نے. اوے کٹنا کی تسی انہاں وچوں اگر تسی غلام بننا ہے تے کملی والے دے بنو. ہن چھڈو سارے روڑے. اللہ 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 تبدیلی چھوڑو لوگو قرآن اپناؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم. اللہ اللہ ان چھڑو اے روڑے سارے. تبدیلی چھوڑو لوگو قرآن اپناؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم. سرکار مدینہ کا فرمان اپناؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم. اصحاب محمد کے نوکر بن جاؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم. آل محمد کے بس نغمے گاؤ تم جنت میں جاؤ تم جنت میں جاؤ تم. نواز کا نہ خان کا
میں ہوں پاکستان کا، یہ اگست کا مہینہ ہے، انڈیپینڈنس ڈے کا مہینہ ہے، میں اس لیے آپ کو پیغام دے رہا ہوں۔ اللہ اللہ، نواز کا نہ خان کا، میں ہوں پاکستان کا، نواز کا نہ خان کا، میں ہوں پاکستان کا، پرچم لہراؤں گا اللہ کے قرآن کا، پرچم لہراؤں گا اللہ کے قرآن کا۔ قرآن مقدس کو سینے سے لگاؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم۔ اور میرا پیغام نوٹ کر لو، یہ 14 اگست دا پیغام نوٹ کر لو، یہ ماہ اگست دا پیغام نوٹ کر لو۔ 75 سال گزر گئے پاکستان نو بنیا، ایدہ پیغام نوٹ کر لو۔ اللہ اللہ، کام کا نہ کاج کا، دشمن ہے اناج کا، کام کا نہ کاج کا، دشمن ہے اناج کا، کہنا جو نہیں مانتا ہے شاہ کے سرتاج کا، کہنا جو نہیں مانتا ہے شاہ کے سرتاج کا۔ بس ایسے بندے کو کبھی ووٹ نہ پاؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم۔ اللہ اللہ، میں قربان جاواں حضرات ذی وقار نبی پاک علیہ السلام دی ایک اور بیوی ہے جنہ دا نام ہے سیدہ جویریہ سابق رضی اللہ تعالی، سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک نا نماز پڑھن واسطے جا رہے ہیں، فجر دی نماز۔ اللہ دے پیغمبر، پکھا کدھر کیتا یار، پچھلے پاسے کیڑا کو فرشتہ بیٹھا جنہوں آ دین دیا، ممی کہن دیا بھی میں آج جنہ یو پی اس طرح گرم کیوں ہویا کرو، یہ نہیں پتا بھی میرے والا پکھا ہی باندھ دے، ادھر میرے والا کرو یار۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا ذرا، میں سمجھا شاید تبدیلی دے ناتے میں گرم ہو گیا، پر ہن پتہ لگا بھی پیچھے پکھا ہی کوئی نہیں۔ اللہ اللہ، حضرت جب سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام جا رہے نے تے ویکھیا سیدہ جویریہ مصلی تے بیٹھیاں نماز فجر واسطے، تے نبی پاک علیہ السلام گئے، اللہ دے پیغمبر واپس آئے تے واپس آئے نا، نبی پاک نے نماز فجر پڑھی، فجر تو بعد اللہ دا ذکر کیتا، اللہ دا ذکر کرن تو بعد نماز اشراق پڑھی، نماز اشراق تو بعد واپس آئے تے ویکھیا سیدہ جویریہ ہجے تک مصلی تے بیٹھیاں نے۔ میرے پیغمبر حیران ہو کے پوچھدے نے جویریہ وہ دو دی مصلی تے بیٹھی ہیں؟ جی محبوب وہ دو دی مصلی تے بیٹھیاں۔ میریو ماؤ بہنو اندازہ کرو ماں جویریہ دا عبادت دا کنا شوق ہے، ایک کنی دیر بن دی ذرا حساب لا لو، ہمیں موٹا موٹا بھی حساب کریے، گھنٹہ ڈیڑھ تے پکا بن جائے گا۔ نبی پاک علیہ السلام دی پیاری بیوی اینی دیر تک بیٹھی رہی مصلی تے ساڈیاں ماما بہنا اینی دیر تک مصلی تے کدی نہیں بہ سکدیاں، ہاں البتہ ارطغرل ویکھن واسطے ٹی وی تے بہ سکدیاں نے، انڈیا دی مووی ویکھن واسطے 2.5 گھنٹے LCD تے بہ سکدیاں نے، تے فیس بک تے پھر 24 گھنٹے ٹک ٹاک تے جدو دل کرے جناب بہ کے ویکھ لیا ٹک ٹاک۔ آئی تے اج جناب او جڑیاں ماواں مصلی تے بہندیاں سن نا، ادو پھر پتر بھی رب دے ولی جمدے سن، ہن ماواں جدو بہندیاں فیس بک تے نے، ہن پتر ٹک ٹاکر جمدے نے، ہن پتر یوٹیوبر جمدے نے، ہن اللہ دی عبادت دا ذوق تے شوق کوئی نہیں۔ اللہ اللہ، میں قربان جاواں، توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا درا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سندے چلے جانا۔ حضرات ذی وقار سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی دیاں بیویاں تو بعد اگے نبی پاک دیاں بیٹیاں آ گئیاں، سیدہ زینب رضی اللہ تعالی عنہ اے میرے نبی دی بیٹی ہے، سیدہ زینب سب تو بڑی بیٹی میرے پیغمبر دی، حضرت ابو العاص نال انہاں دا نکاح ہویا، حضرت ابو العاص حالہ دے بیٹے نے جو سیدہ خدیجہ دا بھائی لگ رہا ہے، سیدہ خدیجہ دی بہن لگ دی گئے،
اللہ اللہ میں قربان جاوا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی بیٹی ہے اے میرے نبی دی او بیٹی ہے جن اسلام واسطے بڑے دکھ ویکھے نے بڑے بڑے غم برداشت کیتے نے اللہ اللہ میرے پیغمبر ہجرت کر کے آگے مدینے تے سیدہ زینب رہ گئیاں مکے دی اندر نال انہاں دا شوہر ابو لاس بھی مکے دی اندر اللہ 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 غزوہ بدر ہویا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قیدیاں دی اندر ابو لاس نو بھی گرفتار کر لیا فرمایا ابو لاس تینوں چھڈاں گا اس صورت تے چھڈاں گا کہ تو جا کے میری بیٹی نو واپس کلا دینا ہے جی محبوب میں وعدہ کرنا حضرت ابو لاس میرے نبی دی بیٹی زینب نو لے کے آئے رستے دے اندر حبار بن اسود نے پیٹ اندر نیزہ ماریا سیدہ زینب دا پیٹ زخمی ہو گیا واپس چلیاں گئیاں کچھ دنوں تو بعد طبیعت بہتر ہوئی تے پھر آئیاں میرے نبی انتظار اندر نے آج میری بیٹی آئے گی آج میری بیٹی آئے گی آخر میرے پیغمبر دا انتظار دیاں کڑیاں مکیاں سیدہ زینب آئیاں تے دیکھیا سیدہ زینب زخمی حالت دے اندر تے میرے نبی دیاں اکھاں ڈل پئیاں میرے آقا فرماندے نے کون ہے جن نے میری بیٹی تے ظلم کیتا بابا حبار بن اسود نے میرے پیٹ اندر نیزہ ماریا ہے میرے نبی رو کے فرماندے نے کیا انہاں نوں نہیں پتا تیاں تے سب دیاں سانجیاں کر دیاں نے بیٹیاں تے برابر کر دیاں نے اگر بدلہ لینا سی میرے کولو لے لیندے دسو میری بیٹی نے انہاں دا کی بگاڑیا ہے جو میری بیٹی تے انہاں نے ظلم کیتا حبار بن اسود ہے کعبے دے غلاف نال چمٹیاں مل جائے اتار کے قتل کر دیو انہیں میری بیٹی تے ظلم کیتا ہے انہاں میرے پیغمبر پیار فرمایا سیدہ زینب دے نال زینب نو اللہ پاک نے ایک بیٹی عطا کی تھی اس بیٹی دا نام امامہ رکھیا سیدہ زینب دنیا تو چلیاں گئیاں اللہ اللہ میں قربان جاواں اج میرے پیغمبر نے اپنی بیٹی نو اپنے ہتھاں تے رکھ کے قبر اندر اتاریا نا تے نبی پاک رو پہ اللہ دے نبی رو کے فرما دینے یارو ایس میری بیٹی نے اپنے باپ دی خاطر بڑے دکھ ویکھے نے ایس میری تی نے اپنے باپ دی خاطر بڑے بڑے غم برداشت کیتے نے اللہ اللہ میں قربان جاواں سیدہ زینب تو بعد سیدہ رقیہ میرے نبی دی بیٹی ہے انہاں دا نکاح ہویا جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے نال اے ہجرت کر کے گیا مکے دے وچوں حبشے دی اندر تے میرے نبی اپنی بیٹی نو تے اپنے داماد نو رخصت کیتا نالے اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھیا تے میرے آقا فرماندے نے حضرت ابراہیم تے جناب لوط تو بعد اے پہلی جوڑی ہے جنہ اللہ دے دین واسطے ہجرت کی دی ہے جنہ اللہ دے دین واسطے اپنا گھر بار چھڑ دیتا ہے جس میاں بی بی نے اللہ دے دین واسطے اپنا وطن چھڑ دیتا ہے اے میرے نبی دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا کہ میرے پیغمبر دی بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا انہاں دا نکاح بھی جناب عثمان نال ہویا زیادہ دیر زندہ نہ رہیاں اے بھی دنیا تو رخصت ہو گئیاں اللہ اللہ میں قربان جاواں میری آقا فرماندے نے عثمان اگر اللہ پاک نے مینوں اور بیٹیاں دتیاں ہوندیاں میں ایک ایک کر کے تیرے نکاح اندر دیندا جاندا پتہ لگا میرے نبی عثمان والوں سوکھی بڑا ملیا ہے میرے پیغمبر عثمان والوں پریشانی کوئی نہیں ہوئی اور تی بندہ اتھے ہی دیندا ہے جتھے دکھ نہ ہووے جتھے غم نہ ہووے جتھے ایک بیٹی دکھی ہووے بندہ دوسری بیٹی کدو دیندا ہے میرے نبی نے 2 بیٹیاں دتیاں اور بیٹیاں دیاں تے فرمایا میں تیرے نکاح اندر دیندا پتہ لگا کائنات دے لوگو عثمان ورگا سخی بھی کوئی نہیں تے عثمان ورگا ہمدرد بھی کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر دی چوتھی بیٹی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کون
फातिमा मेरे नबी दे जिगर दा टुकड़ा फातिमा कौन फातिमा मेरे नबी दे दिल दा करार फातिमा कौन फातिमा हजरत अली दे घर दा सिंगार फातिमा कौन फातिमा हसनैन करीमैन मोहसिन ज़ैनब उम्म कुलसूम दी मामा फातिमा कौन फातिमा जन्नत दी औरतां दी सरदार फातिमा कौन फातिमा शर्मो खया दे मुल्क दी सालार फातिमा अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा मां फातिमा दे बारे मेरे नबी ने फरमाया है इंज करके अल्लाह दे नबी फरमाते ने जिन्ना दिना दे अंदर नबी पाक बीमारी दी हालत दे अंदर मां फातिमा आईयां ना ते मेरे नबी ने दो गल्लां आखियां जदों सैयदा फातिमा रोन लग पईयां पर मैं बेटा अपना कान नेड़े करना कान नेड़े कीता मेरे आका फरमाते ने बेटा अल्लाह पाक ने तेनू जन्नत दी औरतां दी सरदार बनाया है ते अल्लाह पाक ने ये भी तेनू इजाजत दिता है कि मेरे तो बाद सब तो पहला मेरी आले बैत विचों तू आके मैनू मिलना है अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा तो बाद अगे मेरे नबी दियां नवासियां आ गईयां पहली नवासी सैयदा उमामा रज़ी अल्लाह तआला अन्हा ये कौन है उमामा हजरत अबू लास दी बेटी है सैयदा ज़ैनब दी बेटी है नाम उमामा है मेरे नबी नू उमामा नाले ना प्यार है एक दिन जनाब हार आया मेरे आका ने जहार अंदर पकड़िया आका फरमाते ने हार मैं उन्होंने दियांगा जिद मैं सब तो ज्यादा प्यार करना वा आले बैत ने समझिया अल्लाह दे नबी माशा सिद्दीका हार पहनाणगे इन्हीं दिन उमामा आ गईयां मेरे नबी ने उमामा दे गले विच आप हार पाया फरमाया मेरी नवासी मैनू बड़ी प्यारी लगदी है मैं अपनी नवासी नाल बड़ा प्यार करना वा अल्लाह दे नबी नू सैयदा उमामा नाल इन्ना प्यार है एक दिन मेरे पैगंबर मस्जिद अंदर आए नमाज दा टाइम हो गया है सैयदा उमामा नू चुकिया होया है ओने मेरे नबी मुसल्ले ते आ गए इकामत हो गई हत्ता के जमात मेरे पैगंबर ने शुरू कर दी आपने सैयदा उमामा नू चुक के नमाज पढ़ाई जदों आप सजदे जांदे सन उमामा नू बिठा देंदे सन जदों खड़ी हुंदे सन ते फिर उमामा नू चुक लेंदे सन मेरे पैगंबर ने सैयदा उमामा नू चुक के नमाज पढ़ाई दो गल्लां साबित हो गईयां एक ते साबित होया मेरे नबी नू उमामा नाल प्यार बड़ा है ते दूसरा ये साबित हो गया कि इमाम जिहड़ा है ओ बच्चे नू उठा के नमाज पढ़ा सकदा है इमाम साहब बच्चे नू उठा के नमाज की ख्याल है की ख्याल है आज इमाम साहब नमाज करांदे पौण तो उन्हां दा बच्चा आ जाए ना ते अल्लाह जानदा बाद च बंदे इंज वेखदे ने जिवें इमाम साहब ने इन्हां दे दोवें गुरदे ही कढ लै इंज बंदे अखां घूर घूर के वेखदे ने भी इहदा बाल मसीते बड़िया क्यों की होया जी आ गया मेरे नबी ने ते बच्ची नूं चुक के नमाज पढ़ाई अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा तवज्जो करना दरा हजरत ज़ी वकार सैयदा उमामा रज़ी अल्लाह तआला अन्हा दा निकाह हजरत अलीउल मुर्तज़ा नाल जरा गल्लां के तवज्जो करना मिनट 5-7 लगने ने गल्लां बड़ियां जरूरी ने मेरे पैगंबर इस्लाम दी इस नवासी दा निकाह हजरत अलीउल मुर्तज़ा नाल होया सैयदा फातिमा दुनिया तो जांदियां वसीयत कर गईयां ऐ अलीउल मुर्तज़ा मेरे जान तो बाद निकाह उमामा नाल कर लेना उमामा दी मां भी कोई नहीं उमामा दा बाप भी कोई नहीं सहारा मिल जाएगा सैयदना हजरत अलीउल मुर्तज़ा ने निकाह कर लिया जब हजरत अलीउल मुर्तज़ा भी शहीद हो गए अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा फिर इन्हां दा निकाह मुगीरा बिन नौफल नाल हो गया मेरे पैगंबर दी दूसरी नवासी दा नाम की गए सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला ये भी मेरे पैगंबर दी नवासी है ये हजरत अली दी बेटी है ये सैयदा फातिमा दी बेटी है यानी ज़ैनब बिनते अली मिन फातिमा अल्लाह अल्लाह मेरे हुसैन दी बहन है इन्हां दा नाम भी ज़ैनब है जे तमें समझ नहीं आई मैं तमें दसना मैं ज़ैनब कौन है ये वो ज़ैनब है जेदे बारे यार लोग कहंदे ने अली दे बाल रुल गए ने ज़ैनब दे बाल खुल गए ये वो ज़ैनब है कि जिसके बारे में कहा जाता है अली दे बाल रुल गए ने ज़ैनब दे बाल खुल गए ने
ہاتھ بنی کھڑا اللہ دی مینوں قسم ہے آسمان دڑام کر کے زمین تے گر سکدا ہے زمین اندر دراڑاں پہ سکدیاں نے سمندراں چگاں لگ سکدیاں نے سورج مخالف سمت تو طلوع ہو سکدا ہے قیامت آ سکتی ہے زینب دے وال کھل سکدے زینب تے عورت جدی تربیت ماں فاطمہ نے کیتی ہے او ماں فاطمہ جڑی دنیا تو جاندی وصیت کر گئی ہے علی جی میرا جنازہ رات دیاں تریکیاں وچ اٹھانا بدن تے دور دی بات ہے میں نہیں چاہتی میرے کفن دے کپڑے تے بھی کسے دی نظر پہ جائے ماں تے ایڈی پردیاں والی میں نہیں مندا زینب دے وال کھل گئے ہوون میں منن لئی تیار نہیں زینب پردے دی پابند ہے میں پچھلے جمعے بھی آکھیا واقعہ کربلا دا سبق کیے سیدہ سجدہ نہیں چھڈیا سید زادیاں پردہ نہیں چھڈیا اللہ میرے نبی دی ایک اور نواسی ہے سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا اے بھی میرے پیغمبر دی نواسی ہے حضرت علی دی بیٹی ہے سیدہ فاطمہ دی بیٹی ہے حضرت حسن دی بہن ہے حضرت حسین دی بہن ہے تے انہاں دا نکاح میرے عمر نال ہویا ہے صحیح البخاری دا حوالہ ہے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ نال انہاں دا نکاح ہویا اللہ اللہ میں قربان جاواں اللہ اللہ اگے سیدنا حضرت حسین دی بیٹی آ گئی سیدہ حسین حضرت حسین رضی اللہ تعالیٰ دی ایک بیٹی ہے جدا نام سکینہ یا سکینہ بنت حسین اللہ اللہ واقعہ کربلا دے موقع تے تقریباً 4 سال دی عمر ہے سیدہ سکینہ بنت حسین دی حضرت زینب جڑی میرے نبی دی نواسی لگ دیئے نا حضرت حسین دی بہن لگ دیئے انہاں دے 2 بیٹے کربلا اندر شہید ہوئے ایک دا نام آنے ایک دا نام محمد ہے یہ دونوں بیٹے میدان کربلا دی اندر سیدہ زینب دے شہید ہوئے نے اور سیدہ سکینہ بنت حسین یا سیدہ سکینہ بنت حسین یہ بھی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی ہے میرے پیغمبر دی لاڈلی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت حسین دی بیٹی ہے میدان کرب و بلا دی اندر 4 سال دی عمر دی اندر انہیں اپنے بابے دا کٹیا ہویا سر ویکھیا ہے یہ سکینہ ہے جنہیں اپنے بابے دے ہوندے ظلم ویکھے نے نا اللہ اللہ میں قربان جاواں سیدہ زینب یعنی حضرت حسین دی بہن جڑی ہے نا اللہ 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 واقعہ کربلا تو بعد مدینے چلیاں گئیاں کربلا دے واقعے تو بعد 1 سال بعد وفات پا گئیاں مدینہ منورہ دے اندر دفن ہوئیاں اللہ اللہ میں قربان جاواں میرے حسین دی ایک اور بیٹی ہے انہاں دا نام ہے سیدہ فاطمہ بنت حسین اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار پاک باد عورتاں اے پاکیدہ عورتاں اے طاہرہ عورتاں اے مطہرہ عورتاں اے خواتین اہل بیت نے جنہاں نے سبق دیتا پردے دا جنہاں نے سبق دیتا غیرت دا جنہاں نے سبق دیتا صبر دا اج دیاں عورتاں نوں انہاں کول سبق حاصل کرنا چاہیے چھڈو انہاں جڑیاں جناب انڈیا دیاں کنجریاں دے مگر نہ لگو میریو ماں بہنو انہاں جناب لبرلانٹیاں دے مگر نہ لگو اگر واقعی تسی اہل بیت نوں منن والیاں جے چاہے کوئی بھی ہوے وہابی ہوے بریلوی ہوے دیوبندی ہوے اہل تشیع ہوئے سارے تے اہل بیت نوں مندے نے او اہل بیت نوں منن والی خواتین تواڈے واسطے آئیڈیل عورتاں نے اے میرے پیغمبر دے خاندان دی عورتاں فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا